سوچیے تے صحیح کہ کڈے خوش نصیب سن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہاں دے واسطے جہنم تو آزادی دے اعلان اللہ تعالیٰ نے قرآن پاک دے وچ کیتے۔ فرمایا وَيَتَجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ۔ کڈے خوش نصیب سن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہاں دے بارے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عمر میں جنت دے وچ ایک سفید رنگ دا محل ویکھیا۔ میں پوچھا اے محل کدھر ہے؟ عمر مینوں دسیا گیا کہ اے محل عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا ہے۔ خوشی دے مارے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں دے وچوں آنسو آ گئے۔ کڈے خوش نصیب سن سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کہ جنت دی بشارت بھی ملی، نال حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا بھی کی تھی، اے اللہ عثمان دے نویں پرانے اگلے پچھلے گناہ معاف فرما دے۔ کڈے خوش نصیب سن سیدنا علی حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ کہ جنت دی بشارت بھی ملی، نال اعلان بھی ہویا کہ اے جڑا میرا علی ہے نا رضی اللہ تعالیٰ عنہ یہ اللہ تے اللہ دے رسول دے نال بڑا پیار کردے نے تے اللہ تے اللہ دا رسول بھی علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال پیار کرتا ہے۔ کڈے خوش نصیب سن سیدنا سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہاں دے واسطے اللہ رب رحمان دا عرش بھی جھوم اٹھیا۔ کڈے نصیباں والے سن حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی، حضرت عبداللہ بن عمر انصاری رضی اللہ تعالیٰ عنہ کہ تیاں دا پریا کارے پتر نو نصیحت کر گیا پترا بھیناں دا خیال کری تے میں اللہ دی راہ وچ چلا ہاں، شہید ہو گئے۔ اللہ تعالیٰ نے انہاں دی شہادت نو قبول فرمایا تے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے شہید ہون تو بعد اللہ تعالیٰ دے نال آمنے سامنے گفتگو کی تھی۔ کڈے خوش نصیب سن سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہاں نو فرشتیاں نے غسل دیتا۔ کڈیاں عظیم ہستیاں سن، جنتی لوگ سن، لیکن اے دے باوجود کہ جنت دی بشارت مل چکی ہے، کدی حضرت حنظلہ پریشان نے، کدی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پریشان نے، اپنے ایمان دی وجہ تو فکر مند نے کہ اسی کدھر منافق تے نہیں ہو گئے، حضور پاک صلی اللہ علیہ وسلم دے کول ہونے ہاں تے ایمان دا لیول ہور ہوندا ہے، باہر آ جائیدا ہے دنیا دے کماں چ لگ جائیدا ہے، لیول ہور ہو جاندا ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نو تسلی دینی پے گئی، باوجود اس دے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو جنت دی بشارت ملی، قبرستان اندر جاندے تے رو رو کے آنسواں دے نال اپنی داڑھی پیوں لیندے۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ اگر روز محشر اے اعلان ہویا نا کہ دنیا ساری جنت وچ ٹر جائے سوائے ایک بندے تو مینوں ڈرے وے وہ متے میں ہی نہ ہواں، اینا خوف سی اللہ دا دل دے اندر۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ درخت تے بیٹھے پرندیاں نو ویکھ کے آندے اوے پرندیو کڈے خوش نصیب ہو، فکر تے کوئی نہیں جے نا کہ اگے جا کے حساب بھی دینا پینا ہے۔ یہ وہ ہستیاں سن جنہاں نو جنت دی بشارت سی، ساڈے کول کی ہے کچھ بھی نہیں، ہر وقت خطرے دے اندر ہنیریاں چ جین والے، پتہ نہیں ساڈا بننا کی ہے، اسی بے فکر ہاں، نماز دی فکر نہیں، آخرت دی فکر نہیں، اپنے ایمان دی فکر نہیں، اپنے اعمال دی فکر نہیں، اپنے کردار دی فکر نہیں، روز محشر دے اس ترازو دی فکر نہیں، اپنے نامہ اعمال دی فکر نہیں۔ قبر نو یاد کر کے اسی کدی نہیں روئے، جہنم نو یاد کر کے اسی کدی نہیں ڈرے، اسی کدی سوچے نہیں کہ ساڈا کی بنے گا۔ اصل مومن تے خوش نصیب بندہ ہوئے، نیکی تے مغرور نہ ہوئے، آخرت دی فکر رکھے، اللہ کے دعاواں کردا رہے کہ یا اللہ میرے پینڈے سوکھے کر دے۔